پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت تا مقبوضہ جموں کشمیر وچ کسی نہ کسی بہانے کشمیری عوام دی جائیداداں ضبط کرنا ایک معمول بن گیا ہے تاکہ کشمیریوں کو بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جاری جدوجہد آزادی دی حمایت تھی دور رکھیا جا سکے۔ مودی حکومت دی تازہ ترین جابرانہ اور بربریت تے مبنی کاروائی وچ مقبوضہ جموں کشمیر وچ قابض حکام سن ضلع پلوامہ دے پامپور علاقے وچ جھوٹے الزامات کے تحت ایک اور کشمیری غلام احمد نجار دا مکان ضبط کر کے دا ہے۔ بھارتی پولیس سن اس جابرانہ کاروائی دا جواز اے پیش کیتا ہے کہ 19 اگست 2021 کو اونتی پورا وچ پولیس کو پامپر دے ڈنگ محلہ کھریو علاقے دے رہائشی غلام احمد نجار دے کار وچ مجاہدین دے ایک گروپ دی موجودگی دی اطلاع ملی سی، جس کے بعد پولیس اسٹیشن کھریو وچ کار دے مالک غلام احمد نجار دے خلاف غیر قانونی سرگرمیاں دی روک تھام دے کالے قانون UAPA دے تحت مقدمہ درج کیتا گیا سا اور حال ہی وچ غلام احمد نجار دا مکان اسی مقدمے دے تحت ضبط کیتا گیا ہے۔ اس کے علاوہ جماعت اسلامی مقبوضہ جموں کشمیر دی 90 کروڑ روپے مالیت دی 11 جائیداداں بھی ضبط کیتیاں گئیاں ہیں۔ کشمیری عوام دی جائیداداں ضبط کرنا مودی دی ہندوتوا حکومت دی طرف سے سراسر سیاسی انتقام دی بدترین کاروائیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجی کاروائیاں دے دوران کشمیری عوام دے گھراں کو لگاتار تباہ کیتا جا رہا ہے۔ RSS دی حمایت والی مودی حکومت کشمیری عوام کو انہاں دی زمیناں، جائیداداں اور نوکریاں تھی محروم کرنے دے اتے تلی ہوئی ہے اور انہاں دے گھراں کو مسمار کرنا یا انہاں دی جائیداداں ضبط کرنے دا مقصد انہاں دے حوصلہ کو کمزور کرنا ہے۔ جائیداد اور املاک دی تباہی، غیر قانونی ضبطی اور جبری بے دخلی مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی منظم نو آبادیاتی مہم دا باقاعدہ حصہ ہے۔ فسطائی مودی کشمیری عوام دی آزادی دی آواز کو دبانے دے واسطے ہر حربہ استعمال کر رہا ہے، لیکن اس کو یہ گل یاد رکھنی چاہیے کہ بھارتی ناپاک حربیاں تھی کشمیری عوام کو جدوجہد آزادی تھی کسی بھی صورت میں روکیا نہیں جا سکتا۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت تے ظالمانہ اقدامات تا نوٹس کرنے دے واسطے دنیا کو ہن جاگنے دی ضرورت ہے۔